تے تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب، اور میں اک نویں براڈ دے نال تہاڈی جناب خدمت وچ حاضر ہاں۔ گلاں باتاں کوئی رسماں دیاں، کوئی رواجاں دیاں، کوئی ڈٹھے ان ڈٹھے خواباں دیاں، کوئی پیار دیاں، کوئی پریتاں دیاں، کچھ گلاں چینل دے متعلق۔ جناب، پنجابی وسیب چینل دی عمر غالباً ہو چکی اتنی، ایہدی عمر وی جیہڑی ہے، اوہ وی جناب کوئی ہو چکی 6 اک سال۔ اور اس توں علاوہ وی اپنا اک چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اوہ چینل وی جناب بڑا زبردست انفارمیٹنگ the channel ہے، اوہدا وی عمر 6 اک سال ہو چکی ہے۔ اس چینل تے کم کردیاں پیاں۔ سارے دوستاں نوں گزارش ہے کہ اک واری جا کے جناب اوہنوں ضرور وزٹ کرو، تاکہ مینوں اک الف درکار۔ تاکہ جناب مینوں اک الف درکار۔ تاکہ جناب مینوں اک الف درکار۔ امید ہے کہ تسی خیر و عافیت نال ہوسو۔ ویسے تاں تسی اس چینل تے براڈ جیہڑی رات جناب پاکستانی ٹائم دے مطابق تسی جناب راتی 8:30 وجے ویکھدے ہو، لیکن اج میں دنے فری بیٹھا سی تے میں کہیا چلو دوستاں دے نال گل بات کریے۔ اور ہر بندہ جیہڑا ہے، صاف ظاہر ہے، ہر بندہ کم والا ہے، اپنے کم نوں لگا ہویا ہے اور کم دے ٹائم نیں ہن اس ٹائم تاں۔ لیکن ویکھنے آں کہ کیہڑا کیہڑا بندہ براڈ تے آوندا ہے جناب۔ میرے آقا۔ جناب ویلکم ہو گیا تہاڈا، جتنے کہ احباب تشریف لے کے آ رہے ہو، جی آیاں نوں، خوش آمدید۔ تے جیہڑے لوگ جناب براڈ تے آ رہے ہو، براڈ لائک کر دینا، تہاڈا بے پناہ شکریہ۔ اصل طور تے کوئی 2 دن نیٹ پرابلم بڑا رہیا زیادہ، جس دی وجہ نال رات نوں وی براڈ جیہڑی ہے کوئی زیادہ ذائقہ نہیں دے رہی ہے۔ اور میں دن نوں ویسے فری بیٹھا سی تے میں دوستاں دے نال کوئی گپ شپ کریے۔ ویسے تاں اج ورکنگ ڈے ہے، ہر بندہ اپنے کم واسطے، اپنیاں نوکریاں واسطے ایہہ جناب اپنے کم تے پہنچیا ہویا ہے اور گھٹ لوگ ہی ہون شاید۔ تے جناب اجے تک چینل اتنا وائرل وی نہیں ہے۔ باقی ان شاء اللہ تعالیٰ امید ہے کہ تہاڈے تعاون دے نال بہت جلد ہی، بہت جلد ہی ان شاء اللہ تعالیٰ ایہہ مونیٹائز ہو جائے گا۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا۔ اللہ دے بابرکت نام توں آغاز کریے، جیہدے قبضہ قدرت تے تہاڈی تے میری جان ہے۔ جیہڑا پتھر چ پئے کیڑے نوں رزق دیندا، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا تے ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے اور ہمیشہ انسان واسطے بھلائی دے رستے ہموار کردا ہے۔ جتنے کہ احباب میری براڈ تے آندے ہو، جو تسی ویکھدے ہو، تہانوں ساریاں نوں جی آیاں نوں، خوش آمدید۔ اک دو شعر وی سماعت کرو۔ جی برو، آکھدے پئے نیں جناب سید باربیر، سید باربیر، ایہی شاید نام لکھیا ہویا جناب۔ تہانوں ویلکم آکھنے آں براڈ تے، تسی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ پاک دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ نہ آوے۔ شعر سماعت کرو جناب، شعر سن کے تسی لطف لینا۔ تے شعر پنجابی دا شعر اک میں تہاڈی سماعت دی نذر کر رہیا، ان شاء اللہ تعالیٰ بہت ہی لطف والا شعر ہے۔ اور میں ذرا تھوڑی جیہی اپنی لوکیشن we change کر لواں تاکہ تصویر دا رزلٹ کلیئر آوے۔ حالانکہ دن نے تے تصویر دا رزلٹ وی کوئی نہیں آ رہیا کوئی چنگا، تے میں تھوڑی جیہی اپنی جگہ وی چینج کر لواں۔ جگہ چینج کر کے ویکھنے آں کہ شاید ہو سکدا تصویر دا رزلٹ جناب صحیح ہو گیا ہووے یا صحیح نہ وی ہویا ہووے۔ تے شعر سماعت کرسو تے میں اپنا جیہڑا سامان اس پاسے پیا، میں چک کے تے رکھ کے تہاڈے نال میں شعر وی سانجھے کردا۔ جتنے کہ احباب آ رہے ہو، ساریاں نوں گزارش ہے کہ اس توں علاوہ وی اک اپنا چینل ہے خیال ٹی وی دے نام توں، اوہنوں وی جا کے ضرور وزٹ کر لینا ہے۔ اوس تے انفارمیٹو ویڈیو ہوندیاں نیں اور بڑیاں کمال دیاں ویڈیو ہوندیاں نیں، اوہنوں وی ضرور جا کے اک واری وزٹ کرنا۔ ویسے تاں پاکستانی ٹائم دے مطابق راتی 8:30 وجے میں براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا اے اور بجھو بجھارتاں پروگرام لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہونا ہونا۔ لیکن اج میں دنے فری بیٹھا سی تے میں آکھیا بھئی دوستاں دے نال کوئی دکھ سکھ سانجھے کردے آں اور گل بات کوئی کردے آں براڈ دے راہیں۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی میری براڈ تے آندے ہو اور بڑیاں محبتاں جتائیندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے، دن دگنی تے رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ خیال ٹی وی یوٹیوب چینل دی عمر ہو گئی اے 6 سال، اور 6 سال دے اندر اندر جناب اوہنے اجے تیکر کوئی پراگریس نہیں دتی۔ تے دوستاں نوں گزارش اے کہ جیہڑے دوست اجے تیکر میرے پنجابی وسیب تے آندے نیں، اوہناں نوں چاہیدا اے کہ خیال ٹی وی تے وی اک واری جاون، اوتھے وی وزٹ کرن۔ ہو سکدا تہانوں کوئی اوتھوں دی ویڈیو چنگیاں لگ جاون تے تسی چینل نوں سبسکرائب کر لوو۔ اوس تے کافی ورکنگ کیتا اے جناب، تے اوس توں بعد وی کوئی ایڈا خاص رزلٹس برآمد نہیں ہوئے۔ اوس تے ویوز دا بڑا مسئلہ بنیا ہویا اے۔ اور اگر کوئی ٹیکنیکل بندہ اے تے جناب اس بارے دس سکدا اے کہ مینوں کی کرنا چاہیدا، اوس چینل نوں چھڈ دینا چاہیدا اے، اوس چینل تے میں مزید محنت کراں یا کی کراں جناب، ایہہ وی ضرور دس دینا۔ اور دو چار شعر وی سنو تے اپنے سینیاں نوں ٹھارو۔ اللہ کلا ہے واحد محبوب سب دا، ہر کوئی اللہ دا ذکر اذکار کردا۔ روزی اوہنوں وی مالک آپ دیوے، اوہدی عظمت دا جیہڑا انکار کردا۔ تے بندہ لکھ واری اوہنوں رہ بھلدا، کرم رب سچا بار بار کردا۔ کردا نازل عذاب نہیں اساں اتے، امت نبی دی سمجھ کے پیار کردا۔ میں تھوڑا جیہا سامان پیا، اوہ وی چک لواں، تسی کتے وی نہیں جانا۔ اللہ اکبر۔ بہرحال، جیہڑے رات نوں براڈ مزہ دیندی اے، سارے لوگ ہوندے نیں فری اور براڈ تے کافی لوگ تشریف لے کے آ جاندے نیں۔ اتنا مزہ ویسے دن نوں تے نہیں، لیکن دن نوں وی کچھ میرے رنگے فری لوگ ہوندے نیں تے اوہناں واسطے میں آکھیا بھئی چلو میں دو چار شعر مزید وی سناں اور انشاءاللہ تعالیٰ تہانوں لطف آ جائے گا۔ بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا اے۔ بالکل جناب، اسے طریقے۔ اور بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا اے۔ جتنے کہ لوگ میری براڈ تے، براڈ لائک کر دینا، بے حد شکریہ تہاڈا۔ اور جیہڑے دوست نویں آ رہے ہو، تہانوں جی آیاں نوں، خوش آمدید۔ جیہڑے پرانے نیں، اوہناں نوں تاں پتہ اے کہ رات 8:30 وجے اسی براڈ لے کے تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا اے پاکستانی ٹائم دے مطابق۔ اور اج دن نوں میں آ کے بیٹھ گیا، ویسے میں کہندا واچ ٹائم پورا کرنا اے پنجابی وسیب دا، اور کوئی نہ کوئی لوگ ضرور جیہڑے نیں اس تے جناب تشریف لے کے ضرور آوسن۔ بھکھ اجیہا پاگل کیتا بندے نوں، بندہ اپنے آپ نوں کھادی جاندا اے۔ اور ایہہ جیہڑے پھیریاں والے آ گئے نیں نا، ایہہ میرے نال اکثر ہوندا اے، جدوں وی میں ویڈیو بناون لگا خیال ٹی وی واسطے، جدوں آواز ریکارڈ کرن لگا تے کوئی نہ کوئی آ جاندا اے جناب پھیری والا۔ صاف ظاہر اے ہر بندے نے اپنی روزی روٹی کمانی اے، کوئی نہ کوئی ضرور آ جاندا اے، آ کے باہر ہوکا لیندا، جناب میری کیتی کرائی محنت تے پانی پھیر کے۔ بڑا غصہ آوندا اے، لیکن میں فیر سوچ کے چپ کر جانا کہ ہر بندہ اپنی روزی کماونی اے۔ اور جیہڑا قائل کر سکدا اے جاہل نوں، اوہنوں عالم قائل کرنا سوکھا اے۔ جناب، اوہ سب توں اوکھا تاں سمجھاونا جیہڑا ہوندا نا، جاہل نوں ہوندا اے۔ بہرحال، اللہ پاک تہانوں سلامت رکھے تے تہانوں ہمیشہ خوش باش رکھے۔ شعر وی میرے کول مزید وی نیں، لیکن میں ویکھ رہیا کہ کوئی زیادہ دوست نہیں براڈ تے، اس واسطے وی شاید۔ جتنے کہ احباب آ رہے ہو، ساریاں نوں جناب ویلکم آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ اور پنجابی دے دو چار شعر سماعت کرسو تے تہانوں لطف انشاءاللہ تعالیٰ آئے گا۔ کسے سیانے کولوں ہنے پچھنا اے، اصل حقیقت کی اے میری، کی ہاں میں؟ بالکل جناب، انسان دی کی حقیقت اے، انسان کی لبھن آیا دنیا تے، ایہہ وی کسے کول ضرور پچھ لیا کرو۔ اور میرا ویسے دل نہیں کر رہیا کہ میں براڈ تے مزید رکاں، کیونکہ رات نوں براڈ زیادہ مزہ دیندی اے، لوگ آؤندے نیں رات نوں۔ اور رات نوں براڈ تے آ کے کافی جناب گلاں باتاں ہوندیاں نیں۔ اج ذرا تعداد بہت زیادہ گھٹ ہے۔ ایہدے نال بہتر ہے کہ میں اپنے خیال ٹی وی واسطے ویڈیو بناواں چپ کر کے۔ تے رات 8:30 وجے جناب براڈ تے ضرور تشریف لے کے آیا کرو۔ رات 8:30 وجے جناب پنجابی بجھارتاں لے کے میں تہاڈی خدمت وچ حاضر ہوئی دا ہے۔ لیکن اک دو شعر وی سن لو کہ سورج ٹردا نال برابر، دن کیوں لگن سال برابر، وتھ تاں سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اور اکھ دا چانن مر جاوے تاں نیلا پیلا لال برابر، منجی پیڑھی بھین نوں دے کے ونڈ لیا ویراں مال برابر۔ مرشد جے نہ راضی ہووے، مجرا ناچ دھمال برابر، اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ اتوں اتوں پردہ کردے، وچوں سب دا حال برابر۔ سورج ٹردا نال برابر، دن کیوں لگن سال برابر، وتھ تاں سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ بالکل جناب، شعر و شاعری دا وی مینوں بڑا ذوق ہے۔ ساہواں وچ شریک نہیں لگدی، موت دی نیت ٹھیک نہیں لگدی۔ میں چپاں توں ڈردا پھرنا، تینوں چیک وی چیک، میں چپاں توں ڈردا پھرنا، تینوں چیک وی چیک نہیں لگدی۔ ساہ نوں ساہ پینا پیندا، ہکو ساہ چ ڈیک نہیں لگدی۔ کس مٹی دا بنیا ایں توں، کس مٹی دا بنیا ایں توں، تینوں بھیک وی بھیک نہیں لگدی۔ شاموں شامی گھار کلیمہ، اج طبیعت ٹھیک نہیں لگدی۔ بالکل جناب، تجمل کریم صاحب دا میں شعر پیش کیتا وے۔ جتنے کہ احباب میری براڈ تے آؤندے ہو، میں اس نیت نال براڈ آن کرنا کہ میرا واچ ٹائم جیہڑا ہے پنجابی وسیب دا، اوہ پورا ہو جاوے۔ اور اس توں علاوہ جیہڑا خیال ٹی وی ہے، اس تے وی اسے طریقے محنت کیتی ہے مسلسل 6 سال، بلکہ اجے تک اس تے محنت جاری و ساری ہے، لیکن اس تے ویوز the بڑا مسئلہ بنیا۔ اگر کوئی ٹیکنیکل بندہ میرے نال موجود ہے تے جناب مینوں اوہدے بارے مشورہ ضرور دیوے۔ چینل مینوں کنوں چیک کرانا چاہیدا، کوئی چیک کرن واسطے تیار وی نہیں۔ اور ان شاء اللہ تعالیٰ بہت جلد، جدوں بندہ عروج پکڑ لیندا ہے نا، عروج پاون توں پہلے سارے جیہڑے اپنے وی ہوندے نیں، اوہ وی غیر ہوندے نیں۔ تے جدوں بندہ عروج پکڑ لیندا ہے، فیر جیہڑے غیر ہوندے نیں، اوہ وی آکھدے پھردے ہوندے نیں کہ جناب، ایہہ ساڈا رشتہ دار ہے یا ساڈی ایہدے نال ملاقات ہوئی ہے پہلے۔ جناب، اس ٹائم محبتاں تے پیار جتاون دا کوئی فائدہ نہیں ہوندا۔ جدوں ضرورت ہوندی ہے، ادوں ضرورت دے ٹائم کم آنا، میں سمجھنا کہ اوہ کم ہے، اور ضرورت توں اگے پچھے کم آ جانا، ایہہ کوئی کم نہیں۔ تے اس واسطے ضرورت دے ٹائم لازمی کم آنا چاہیدا ہے اک دوسرے دے نال۔ بہرحال، رات نوں 8:30 وجے تسی براڈ تے تشریف لیایا کرو۔ اس ٹائم بڑا انٹرسٹ ہوندا ہے، کافی لوگ ہوندے نیں ساڈے نال، اور اسی جناب اتھے بیٹھ کے بجھو بجھارتاں پروگرام، بجھارتاں بجھوا رہے ہوندے آں پنجابی دیاں۔ تے جتنے کہ احباب جیہڑے نیں پنجابی دے ذوق رکھدے نیں، شوق رکھدے نیں، اوہ جناب ضرور تشریف لے کے آیا کرو۔ شعر سماعت کرو، جے کوئی بیٹھا ہو تاں، جے چلے گئے ہو تاں فیر تہاڈی مرضی، بعد وچ سن لینا۔ جو دستور دا مڑکا اے، سارے پور دا مڑکا اے۔ عرق گلاب نہ آکھو اینوں، ایہہ تے حور دا مڑکا اے۔ عرق گلاب نہ آکھو اینوں، ایہہ تے حور دا مڑکا اے۔ دور دی رشتے داری اے، ایہہ کوئی دور دا مڑکا اے۔ نہ منصور نے مرنا سی، نہ منصور دا مڑکا اے۔ نہیں سرکار تروکا نہیں، ایہہ مزدور دا مڑکا اے۔ بالکل جناب، مزدور دے اُتے وی ہر جیہڑا میری تھوڑ ہے بھا جی، اوہنوں میری لوڑ ہے بھا جی۔ اچھا خیر، میں ایہنوں بند کرنا چاہ رہیا، کوئی لطف نہیں آ رہیا، کیونکہ کوئی بندہ ہی براڈ تے کوئی نہیں، تے فیر اس طریقے مزے نہیں آؤندے ہوندے۔ رات 8:30 وجے جناب ٹائم نال تشریف لے کے آ جانا۔ میں اپنے خیال ٹی وی واسطے ویڈیو بنا رہیا واں اور خیال ٹی وی نوں جا کے ضرور وزٹ کر لینا۔ راتی 8:30 وجے ان شاء اللہ تعالیٰ تہاڈی خدمت وچ حاضر ہوواں گا اور 8:30 وجے ضرور تشریف لے کے آنا تاکہ گلاں باتاں اوتھے ساڈیاں ہو جاون پیار محبت دیاں۔ رات نوں مینوں تہاڈی اڈیک ہوندی اے 8:30 وجے کہ میری یوٹیوب فیملی جیہڑی اے اوہ میرے نال آؤندے ہوندے نیں اور لوک آ کے پیار محبتاں اتھے ونڈدے نیں۔ دن نوں تے کوشش کیتی اے کہ ہو سکدا اے کہ کوئی دن نوں میرے دوست آون، لیکن مینوں پتہ اے اج ورکنگ ڈے اے، ہر بندہ اپنے کم واسطے گیا ہویا اے۔ اگر ورکنگ ڈے تے گل کیتی جاوے تے جناب ہر بندہ ہی مصروف اے، کیونکہ جیہڑی روٹی اے ایہہ بندہ کھا جاندی اے۔ اس واسطے روٹی دے بندے کھاون توں بچن واسطے جناب لوک۔ بہرحال نمرہ اعوان صاحبہ تشریف فرما ہوئیاں نیں، آکھدیاں پئین السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ نمرہ اعوان صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ، تسی میری براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اللہ کریم دن دگنی رات چگنی ترقی دیوے تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ ایہہ کیسے ہو آپ؟ میں بالکل ٹھیک ٹھاک نمرہ اعوان صاحبہ، تسی سناؤ، تہاڈے کی حال چال نیں؟ طبیعت، صحت، نیت، مال ڈنگر، امی ابو، بھیناں بھائی سارے ٹھیک نیں؟ امید اے کہ خیریت نال ہوسن اور اپنے خوبصورت انداز دے نال اپنی زندگی بسر کر رہے ہوسن۔ نمرہ اعوان صاحبہ، تسی اگر ساڈا، کہاں سے ہو آپ؟ میرا تعلق ساہیوال منٹگمری دے نال اے، اڈا یوسف والا اک پنڈ دا میں رہائشی ہاں۔ اور اس توں علاوہ وی اک اپنا چینل اے خیال ٹی وی دے نام توں، جیہڑا کہ مونیٹائز چینل اے، اس تے کافی ورکنگ ہوئی اے، کافی اس تے محنت ہوئی اے۔ اور میں تہانوں گزارش کردا کہ اک واری ضرور اوہنوں وزٹ کرنا۔ اگر تسی کوئی ٹیکنیکل ذہن مائنڈ رکھدے ہو تے اوہنوں ضرور وزٹ کر کے کوئی مشورہ وی دے دینا، مشورہ امانت ہوندی اے۔ اس تے غالباً 6 سال ہو گئے نیں، مونیٹائز وی ہو گیا، اوہدی پہلے ارننگ وی آ گئی، لیکن مزید اس تے ویوز نہیں آ رہے۔ اگر کوئی بندہ مینوں، ٹیکنیکل بندہ میری براڈ تے ہے تے جناب مشورہ دے دیوے تے جناب میں اوہدا بڑا شکر گزار ہوساں، تاکہ میں اس چینل نوں مزید اگے لے کے چلاں، اس چینل نوں چھڈ دیواں، اس چینل نوں کی کراں، مینوں اس گل دی کوئی سمجھ نہیں آ رہی۔ اور آکھدے نیں، آپ کا نام کیا ہے؟ میرا نام محمد علی خضر ہے اور اس توں علاوہ اک اپنا چینل خیال ٹی وی دے نام توں، اوہنوں ضرور جا کے وزٹ کر لینا، تاکہ مینوں تسی کم از کم مشورہ دے سکو کہ ایہہ اس چینل نوں مینوں اگے لے کے چلنا چاہیدا اے یا کہ اوہنوں، اس چینل نوں اتھے بریک کر دینی چاہیدی۔ کوئی ٹیکنیکل بندہ مینوں مشورہ اگر دے سکدا اے تے اوہدی بڑی مہربانی۔ تے باقی جیہڑے جتنے کہ لوک میرے نال ہن تسی آئے ہو، رات 8:30 وجے میں براڈ تے آؤنا ہونا اور کافی لوک ہوندے نیں براڈ تے، تے ساریاں نوں گزارش اے کہ رات نوں تسی تشریف لے کے آیا کرو۔ آپ بہت آپ بہت ہینڈسم ہو۔ ایہہ جی تہاڈی اکھاں دا کمال اے، تہاڈی اکھاں بڑیاں خوبصورت نیں، جیہدی وجہ نال تہانوں میرے رنگا بندہ وی ہینڈسم لگ رہیا اے، کیونکہ حسن جیہڑا ہوندا اے انسان دی اکھ چ ہوندا اے، نہ کہ، حسن انسان دی اکھ چ ہوندا اے۔ اک بندے نوں پھل گلاب دا وکھایا گیا نا، تے اس بندے نے، اوہ بندہ سی کوئی عاشق مزاج بندہ سی، نظر والا، اوہ آکھن لگ پیا کہ اس پھل گلاب دے جیہڑیاں پتیاں نیں میرے محبوب دے ہوٹھاں رنگیاں نیں، ایہدیاں جیہڑیاں پتیاں نیں میرے محبوب دی گلھاں ورگیاں نیں۔ اوہ آکھن لگ پیا۔ اوہ پھل فیر دوسرے بندے نوں وکھایا گیا اور دوسرا بندہ سی پنساری، اس آکھیا بھئی اس پھل دا نا گلقند بڑی بنے گی۔ نمرہ اعوان صاحبہ، تہاڈا بے پناہ شکریہ۔ سچ میں بہت ہینڈسم ہو۔ جی، تہاڈا بے پناہ شکریہ، مینوں تے پہلی دفعہ ایہہ گل سنن نوں لبھی اے۔ بہرحال، ہو سکدا اے کہ تسی سچ فرما رہے ہو، میں تہاڈی گل نوں وی جھوٹا نہیں مندا۔ باقی مینوں نہیں لگدا کہ میں تے اک عام جیہا بندہ واں، لیکن تسی اگر اس طریقے دے نال فرما رہے ہو تے اللہ پاک تہانوں سلامت رکھے۔ دل وڈا ہو گیا، چلو تھوڑی جیہی امید لگی کہ نہیں، کچھ نہ کچھ تے ہے۔ بہرحال، دو چار شعر میں مزید پیش کردا ہاں، تسی اوہ شعر سن کے ان شاء اللہ تعالیٰ لطف اندوز ہو جاؤ گے۔ اور شعر ضرور سننے، شعر دی گہرائی وچ جانا ایہہ بے حد ضروری ہوندا اے۔ شعر خالی کہہ دینا، ایندا کوئی ایڈا وڈا فن نہیں اے، لیکن شعر نوں سنن والیاں دا ایہہ فن ہوندا اے کہ اوہ شعر نوں سن کے اس دے اتے فیر تھوڑا جیہا غور کر کے تے دسن تے فیر پتہ چلدا ہوندا اے۔ میں شعر و شاعری دے نال میرا بڑا واسطہ رہندا اے اور مینوں چنگا لگدا اے کہ میں شاعری کراں اور دوستاں دے نال کچھ پیار محبتاں سانجھیاں کراں۔ نمرہ اعوان صاحبہ، تسی کیہڑی جگہ توں او، ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ پتہ چلے کہ تہاڈا کیہڑا علاقہ اے اور تسی، ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا اے۔ نمرہ اعوان صاحبہ، تے کیا حال ہیں؟ فیاض عطاری صاحب تشریف فرما ہوئے نیں۔ جی آیاں نوں، خوش آمدید تہانوں آکھنے آں، تسی ساڈی براڈ تے آئے، بڑا چنگا لگا۔ اور ساڈے نال نیں نمرہ اعوان صاحبہ۔ میں لاہور سے ہوں، آج تو دن کے وقت براڈ۔ بالکل جی، دن دے وقت وی براڈ ہوندی۔ کدی کدی میں دن وقت رات نوں 8:30 وجے میں براڈ باقاعدہ طور تے آئی دا اے اور کدی کدی دن نوں وی میں براڈ تے آ جانا ہوناں۔ تہاڈا بے پناہ شکریہ اے۔ تے ویسے ورکنگ ڈے اے تے میں سمجھدا سی کہ شاید لوک اپنے کم وچ بزی ہون، لیکن میں آکھیا کدی خود نال وی گلاں کر لینیاں چاہیدیاں نیں۔ شعر میں اک پیش کرنا چاہ رہیا اور شعر دے اُتے تسی غور کرنا تے شعر نوں مینوں فیر دسنا وی اے کہ اوہدے اندر لاجک کی سی کہ سوچاں فکراں ساریاں بھلی پے گئیاں، آساں فکراں ماریاں بھلی پے گئیاں، چلیا اے اوہ چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ اور ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ کمال آس تکدے پئے نیں محمد فیاض عطاری صاحب۔ نمرہ اعوان صاحبہ، لاہور دے نال ایہناں دا تعلق اے اور لاہور جیہڑا لاہور اے، بہت ہی بابرکت جگہ اے، کیونکہ داتا علی ہجویری رحمۃ اللہ علیہ لاہور دے، مطلب لاہور داتا علی ہجویری رحمۃ اللہ علیہ دی وجہ توں ساڈے واسطے بڑا قابل احترام اے۔ اور تساڈا بے پناہ شکریہ کہ تسی ساڈی براڈ تے آئے، چنگا لگا۔ اس توں علاوہ میں امید کرساں کہ نمرہ اعوان صاحبہ، تسی ساڈے یوٹیوب چینل خیال ٹی وی نوں وی ضرور وزٹ کرسو۔ تہاڈا کوئی اپنا چینل اے یا تسی سوشل میڈیا تے کیوں ورک کردے او، ایہدے بارے تے مینوں نہیں پتا خیر، لیکن تسی اک واری خیال ٹی وی یوٹیوب چینل نوں ضرور جا کے وزٹ کرنا۔ اردو سپیکنگ اے، اس تے مختلف قسم دے خواباں دی تعبیر ہوندی اے، انفارمیٹنگ ویڈیو ہوندیاں نیں اور ریمیڈی اسی اس تے لائی دی اے اور کافی کچھ اس تے ہوندا اے۔ تسی جا کے ضرور وزٹ کر لینا کہ سوچاں فکراں ساریاں بھلی پے گئیاں، آساں فکراں ماریاں بھلی پے گئیاں، چلیا اے اوہ چکر نفسا نفسی دا، سبھے رشتے داریاں بھلی پے گئیاں۔ اور ٹھنڈے ہو گئے جذبے مہر محبت دے، تاں بلپے یاریاں بھلی پے گئیاں۔ پہلے تے پرجا دا رولا ہوندا سی، پہلے تے پرجا دا رولا ہوندا سی، ہن تے لمبڑداریاں بھلی پے گئیاں۔ پہلے تے پرجا دا رولا ہوندا سی، ہن تے لمبڑداریاں بھلی پے گئیاں۔ اور خوف سی ہر ویلے بے رحم شکاری دا، کونجاں ڈردیاں ماریاں بھلی پے گئیاں۔ دل نوں سدھے رستے لاون گئیاں سی۔ شعر ویکھیا کیڈا خوبصورت اے۔ دل نوں سدھے رستے لاون گئیاں سی، اکھیاں آپ وچاریاں بھلی پے گئیاں۔ اور گھر گھر طالب اکلاپے دا پہرا اے، سانجھاں تے دلداریاں بھلی پے گئیاں۔ دل نوں سدھے راستے لاون، مینوں بڑی داد دے رہے نیں محمد فیاض عطاری صاحب، تہاڈا بے پناہ شکریہ۔ اور باقی کیہڑے کیہڑے لوک او، تسی وی لکھ کے سینڈ کرنا تاکہ مینوں پتہ چلے کہ کیہڑے کیہڑے لوک کیہڑی کیہڑی جگہ توں مینوں سن رہے نیں، ویکھ رہے نیں۔ اور میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ پنجابی وسیب چینل اپنا واچ ٹائم پورا کر رہیا اے انشاءاللہ تعالیٰ عنقریب۔ اور اس توں علاوہ دوسرا چینل خیال ٹی وی، اوہ مونیٹائز چینل اے، 8000 توں پلس اس تے سبسکرائبر ہو چکے نیں، ارننگ وی اک دفعہ میں اس توں ہو چکی اے۔ لیکن سارے دوستاں نوں اپیل اے کہ اک واری ضرور اوہنوں وزٹ کرنا، اور اگر کوئی ٹیکنیکل بندہ میرے خیال ٹی وی یوٹیوب نوں اگر وزٹ کرے اور مینوں اوہدے بارے کچھ دس دیوے تے میں اوہدا بڑا شکر گزار ہوواں گا، تاکہ مینوں اوہدا پتہ چلے کہ اس چینل نوں اگے لے کے چلنا چاہیدا اے کہ اوہدے ویوز کیوں نہیں آ رہے۔ مینوں اس گل دی سمجھ نہیں آ رہی، حالانکہ میں اس تے جیہڑی ویڈیو اپلوڈ کری دی اے، پوری محنت نال، پوری لگن نال، پورے ہوش و حواس نال اور پوری تحقیق نال میں اس تے ویڈیو اپلوڈ کردا۔ تسی اک واری ضرور اوہنوں وزٹ کر لینا، میرے کہن تے کر لینا۔ اگر ویڈیو چنگی لگے تے تسی اوہنوں جا کے اوہنوں سبسکرائب کر لینا، اگر ویڈیو چنگی نہ لگے تے بے شک فیر وی سبسکرائب کر لینا۔ سبسکرائب کرن تے کیہڑے کوئی پیسے لگدے نیں؟ اوہنوں ضرور سبسکرائب کر لینا۔ اور اللہ کریم تہانوں دارین دی خوشیاں عطا فرماوے۔ سدا ہسدے وسدے دسدے رہوو تے کوئی وی تہاڈے نیڑے کوئی غم، دکھ، درد، تکلیفاں نہ آون۔ بے حد شکریہ۔ محمد فیاض عطاری صاحب ساڈے نال نیں، اور اس توں علاوہ ساڈے نال کون نیں جناب، ضرور لکھ کے سینڈ کرنا تاکہ اوہدا نام شامل کیتا جا سکے۔ کیڈا دھوکا کھا بیٹھے ہاں، اپنی اصل گوا بیٹھے ہاں، اور عقل ٹکانے تے نہیں آؤندی، کنے رگڑے کھا بیٹھے ہاں۔ دم اثر نہیں کردا کوئی، پیر فقیر ازما بیٹھے ہاں۔ اک شاطر دی شر انگیزی اپنے کھاتے پا بیٹھے ہاں۔ اس عیار نوں یار بنا کے جھگا چوڑ کرا بیٹھے ہاں۔ طالب کوئی سمجھ نہیں آؤندی، کھورے کتھے آ بیٹھے آں، طالب کوئی سمجھ نہیں آندی، کھورے کتھے آ بیٹھے آں۔ بے حد شکریہ جیہڑے شاعری دے ذوق رکھدے او۔ ایہہ شعر، جیہڑے شعر نیں ایہہ جناب، میں تے آپ ولوں بڑے بہترین کر کے پیش کر رہیا ہاں، اور تہانوں کس طریقے لگ رہے نیں، ایہہ تسی جاندے او یا تہاڈا خدا جاندا اے یا تہاڈا دل جاندا اے۔ ہائے ہائے، مزہ آ گیا۔ بالکل جی، تہانوں مزہ آ گیا۔ تہاڈی سماعتاں بہت خوبصورت نیں۔ اللہ پاک تہاڈی سماعتاں نوں ہمیشہ سلامت رکھے اور تسی ہمیشہ ہسدے وسدے دسدے رہو تے کدی کوئی غم دا سایہ تہاڈے نزدیک نہ آوے۔ جنہاں دی خوبصورت سماعتاں ہوندیاں نیں، انہاں نوں جیہڑیاں پیار محبت دی گلاں نیں، اوہ سمجھ آ جاندیاں نیں، اور جنہاں دے کن ہی کوئی نہ ہون، انہاں نوں فیر کی سمجھانا؟ اوہ کیویں آکھدے نیں، اک بڑا مزاحیہ شعر ہے کہ لچے نوں سمجھایا میں نے، صفر نتیجہ نکلا، کئی بار آزمایا میں نے، سوٹا سوٹا ہی ہوتا ہے۔ فیر جنہاں دے کن نہیں ہوندے، انہاں نوں سوٹیاں دے نال سمجھایا جاندا ہے۔ تے اس واسطے اساں فقیراں اختا ہو کے لا دتی جے لوئی، کرنی نہیں پرواہ کسے دی، کی کر لیسی کوئی۔ مڑ کے اوتھے دھونی بن کے دکھدی رہوے حیاتی، ڈیرا لا دیندی اے جتھے بھکھ بھراواں موئی۔ جناب، بالکل ایہہ شعر میرے جیہڑے اپنے فیورٹ شعر نیں، اوہ میں تہانوں سنوا رہیا۔ تہانوں وی شاید ہو سکدا اے پسند آون، لیکن مینوں ایہہ بڑے پسند نیں، اس واسطے تہانوں سنوا رہیا۔ تے اس واسطے میں امید کرنا کہ تہانوں وی پسند آ جاسن۔ میں تہانوں گل کردا پیا ساں کہ جیہڑا سن نہیں سکدا، ہووے انھا تے ویکھ نہ سکے، اوہنوں نپ شیشہ وکھاونا کی؟ لنگڑا ہووے تے دوڑ نہ سکے، اوہنوں گھت میدان بھجاونا کی؟ بھائی ہووے تے بھا نہ ونڈے، اوہنوں بھائی بھائی کہہ بلاونا کی؟ جناب، بالکل جناب، اگر کناں دے جیہڑے کور ہوون، اوہدے اگے، اوہ کیویں آکھدے نیں، مجھ دے اگے بین وجانی۔ مجھ نوں کی پتہ کہ بین کی ہوندی، بین دا سواد کی ہوندا اے۔ اسے طریقے کچھ لوک ہن جیہڑے کناں دے کورے نیں، انہاں نوں کتنیاں مرضی اچھیاں گلاں کر لو، جتنیاں مرضی گلاں بہترین کر لو، انہاں نوں سمجھ ہی نہیں آنی۔ اور کیونکہ ہر بندے دی دنیا علیحدہ ہے، ایہہ اک گولا تے اک ہے، اس طرح نال دنیا دی دنیا علیحدہ علیحدہ ہے۔ اک جوئے باز دی علیحدہ دنیا ہے، اک نشئی دی علیحدہ دنیا ہے۔ اس طریقے ہر بندے دی اک علیحدہ دنیا، رہ تے اکے گولے تے رہے نیں، لیکن انہاں دیاں دنیا علیحدہ علیحدہ نیں۔ اور جیہڑے ساڈے دنیا دے لوک نیں، جیہڑی ساڈی دنیا دے وچ آباد نیں، اوہ انشاءاللہ تعالیٰ میری براڈ دا حصہ بن جان گے، ایہنوں سبسکرائب وی کر لیسن، کیونکہ میں تہاڈی دنیا دی گل کر رہیا۔ اور اک دو شعر ہور وی سنو۔ اجے ہوسن تماشے ہور ایتھے، اجے ہوسن تماشے ہور ایتھے، رہیا اس طرح جے شور ایتھے، رہیا اس طرح جے شور ایتھے، کسے الو دا بنگلہ بن رہیا اے، دیہاڑی کردے پئے نیں مور ایتھے۔ کسے الو دا بنگلہ بن رہیا اے، دیہاڑی کردے پئے نیں مور ایتھے۔ کوئی ہکو ای جے شاہین ہوندا، نہ کردے کاں اجیہا شور ایتھے۔ کیونکہ شاہین وی کوئی نہیں نا۔ کوئی ہکو جے شاہین ہوندا، نہ کردے کاں اجیہا شور ایتھے۔ سنبھل کے بچ کے طالب دھیان کر کے، لگے پھردے نیں آدم خور ایتھے۔ بے حد شکریہ، جتنے کہ لوک میری براڈ تے ہو، تہانوں ساریاں نوں میں ویلکم آکھنا، جی آیاں نوں آکھنا۔ اس توں علاوہ اپنا جیہڑا دوسرا چینل ہے خیال ٹی وی، اوہنوں ضرور وزٹ کر لینا۔ اور لوک آؤندے نیں، ایہہ جناب اک چلدی پئی دنیا ہے، تے کچھ آ رہے نیں، کچھ جا رہے نیں۔ اسے طریقے دنیا دا نظام چلدا رہنا۔ تے جناب، ہر بندے دی دنیا فی الحال علیحدہ ہے اور اپنی دنیا چ مگن رہیا کرو۔ سوری۔ کچھ اصول بندے نوں اپنانے چاہیدے نیں، اصولاں دا پابند ہونا چاہیدا۔ کچھ بندے دے اپنے کچھ قاعدے قانون ہون۔ تے میرا خیال ہے کہ ساڈے نال کون کون لوک رکے ہوئے جناب، اوہ ضرور لکھ کے اپنا نام سینڈ کر دینا تاکہ سانوں پتہ چلے۔ تے سانوں پتہ چلے کہ کیہڑے کیہڑے لوک سانوں کیہڑی کیہڑی جگہ توں ویکھ رہے نیں۔ اور رات 8:30 وجے سارے دوست اسے طریقے باجماعت ہم، تسی تاں جناب ساڈے نال ہو اور ہمیشہ ساڈے نال رہو گے انشاءاللہ تعالیٰ، ایہہ سانوں امید ہے۔ باقی کیہڑے کیہڑے لوک نیں ساڈے نال، اوہ وی ضرور لکھ کے سینڈ کر دینا تاکہ پتہ چلے کہ کیہڑا بندہ سانوں کیہڑی جگہ توں ویکھ رہیا ہے۔ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے۔ اک بندے توں پتہ چل جاندا ہے کہ اوہ علاقہ زرخیز ہے، اوتھوں دے رہن والے جیہڑے لوک نیں اوہ کس قسم دے۔ آکھدے نیں نا، دیگ وچوں اکو چاول چکھ لینا چاہیدا ہے۔ پوری دیگ کھا کے تے جناب پتہ نہیں کیتا جا سکدا، اک چاول نال ہی پتہ چل جاندا ہے کہ دیگ دے چاول کس طریقے دے نیں۔ مزید وی شعر میرے کول نیں، اوہ تہانوں انشاءاللہ تعالیٰ میں سنوا رہیا اور تسی اوہدا لطف لوو گے کہ جیندے آں نہ مردے پئے آں، یارو ایہہ کی کردے پئے آں، گوڈے گوڈے پانی دے وچ اکھاں میٹ کے تردے پئے آں، اور مہنے طعنے بے بنیادے چپ چپیتے جردے پئے آں۔ وڈیاں دی ایہہ جتی بازی، گلے باتے ہردے پئے آں۔ چاہیں چاہیں کھیر پکا کے کتیاں اگے دھردے پئے آں، چائیں چائیں کھیر پکا کے کتیاں اگے دھردے پئے آں۔ چھڈ کے اوپر دے منصوبے، تھلے ہور اتردے پئے آں۔ اپنی کمزوری دے مارے بے تقصیرے مردے پئے آں۔ ہاڑ مہینے دنے دہاڑے انج لگدا اے ٹھردے پئے آں۔ اور ہینے ہو کے، ہمت ہار کے بیٹھے ہوکے بھردے پئے آں۔ سوچ کے نواں تجربہ طالب، چانن کالا کردے پئے آں۔ سوچ کے نواں تجربہ طالب، چانن کالا کردے پئے آں۔ جناب، اک ہی بندہ ساڈے نال براڈ تے ہے اور اک ہی ہووے، مخلص ہووے تے ہونا چاہیدا ہے۔ بالکل جناب، تے جتنے کہ لوگ میرے نال براڈ تے آئے، گلاں باتاں سندے رہے میرے نال جناب، میری براڈ تے رکے رہے۔ جیہڑا بندہ براڈ تے تشریف لے کے آؤندا جناب، اوہنوں چاہیدا کہ براڈ نوں لائک کر کے اپنا نام ضرور شیئر کر دیوے، تاکہ ساڈے اوہ نوٹس وچ آ جاوے، سانوں پتہ ہووے کہ ساڈی براڈ تے بندہ آیا۔ اور اس توں علاوہ اگر اردو سپیکنگ ہی سننا چاہ رہے ہو تو خیال ٹی وی تے پہنچ جانا جناب۔ خیال ٹی وی تے اردو سپیکنگ دے وچ گلاں باتاں نیں اور کافی انفارمیٹو ویڈیو نیں۔ تے جناب، مزید وی شعر نیں میرے کول، اگر تسی شعر دا ذوق رکھدے ہو تو جناب ضرور لکھ کے سینڈ کر دینا۔ میں مزید شعر تہانوں جیہڑے نیں اوہ انشاءاللہ تعالیٰ سنواواں گا۔ اور تہاڈا بے پناہ شکریہ ہے، تسی میری براڈ تے آؤندے ہو، میرا مان تران ودھیندے ہو۔ اللہ پاک تہانوں سلامت رکھے۔ پاکستان دی سرزمین توں جیہڑے سعودیہ یا بیرون ملک دی طرف سفر کر رہے نیں، ساریاں نوں کہواں گے خدا حافظ، اور جیہڑے پاکستان دے اندر تشریف لے کے آ رہے نیں، ساریاں نوں کہواں گے جی آیاں نوں، خوش آمدید۔ تے تسی سندے پئے ہو پروگرام، تسی ویکھدے پئے ہو اپنا چینل پنجابی وسیب تے پروگرام محمد علی خضر دے نال۔ اور میں بالکل جی مزید وی شعر پیش کرنا۔ جتھے وی تسی بیٹھے ہو، اللہ کرے تاں اس جگہ، اوہ علاقہ، اللہ پاک اوہنوں ہمیشہ آباد رکھے، کیونکہ اوتھے تسی رہندے ہو، میری یوٹیوب فیملی اوتھے رہندی۔ اس واسطے میں اوہدے واسطے دعا کرنا ہوناں کہ اللہ کریم اس پورے علاقے تے اپنی خیر فرماوے۔ کی وچارہ کرے غریبی وچ، کی وچارہ کرے غریبی وچ، جی لوے یا مرے غریبی وچ، جی لوے یا مرے غریبی وچ، اوہنوں تے یاد وی نہیں ہونے درد جتنے جرے غریبی وچ۔ اوہنوں تے یاد وی نہیں ہونے درد جتنے جرے غریبی وچ۔ جسم دا جوڑ جوڑ روگی اے، جسم دا جوڑ جوڑ روگی اے، کی مشقت کرے غریبی وچ۔ کوئی وی فائدہ نہیں ہونا جتنے، کوئی وی فائدہ نہیں ہونا جتنے ہوکے بھرے غریبی وچ۔ تن بدن زخم زخم ہویا اے، تن بدن زخم زخم ہویا اے، تن بدن زخم زخم ہویا اے، کون پھمبے دھرے غریبی وچ، کون پھمبے دھرے غریبی وچ۔ اور سبھے جاندے نیں کوٹھیاں ورگے، سبھے جاندے نیں کوٹھیاں ورگے، کئی وچارے کھرے غریبی وچ۔ سبھے جاندے نیں کھوٹیاں ورگے، سبھے جاندے نیں کھوٹیاں ورگے، کئی وچارے کھرے غریبی وچ۔ بد نیتی وچھائے نیں کنڈے، بد نیتی وچھائے نیں کنڈے، پیر کتھے دھرے غریبی وچ۔ بد نیتی وچھائے نیں کنڈے، پیر کتھے دھرے غریبی وچ۔ کتنے ہی کم نصیب نیں جیہڑے، جتی بازی ہرے غریبی وچ۔ نشا نشانت، ہائے کیسے ہو؟ وعلیکم ہائے، تسی کیسے ہو؟ گپتال، کی نام ہے؟ ذرا لکھ کے سینڈ کرنا مینوں۔ بے حد شکریہ، تسی ساڈی براڈ تے آئے ہو۔ مینوں لگدا ہے کہ تسی انڈیا دی سرزمین توں، تہاڈے نام توں پتہ لگ رہیا ہے۔ بہرحال تسی جیہڑی جگہ توں وی ہو، تسی ساڈی براڈ تے آئے، تہانوں اسی جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں اور تہانوں اسی ویلکم آکھنے آں۔ بے پناہ شکریہ تہاڈا، تسی براڈ تے آئے۔ اگرچہ تے کوئی تسی ٹیکنیکل بندے ہو تے جناب خیال ٹی وی یوٹیوب چینل نوں اک واری ضرور وزٹ کر کے اوہدے بارے کوئی مشورہ دینا کہ چینل نواں بنا لینا چاہیدا ہے یا اسے چینل تے مینوں ورک کرنا چاہیدا ہے۔ 6 سال ہو گئے نیں اس تے ورک کردیاں پیاں اور اس تے جیہڑا ہے نا، بڑا بنیا مسئلہ ویوز دا بنیا ہویا ہے۔ آپ کو کیسے پتا کہ انڈیا سے ہوں؟ بالکل جی، مینوں پتہ لگ رہیا ہے کہ تسی انڈیا توں ہی ہو، اور جے تسی انڈیا توں نہیں ہو تے فیر ہو سکدا ہے کہ میرا ٹیواں ہی میں تے لایا ہے، ٹیواں لایا ہے، تکا جنوں آکھدے نیں، تکا لایا کہ تسی انڈیا توں ہو سکدے ہو۔ تے اگر تسی انڈیا توں نہیں ہو، کیہڑی جگہ توں ہی ہو، تے تسی لکھ کے سینڈ کر دینا، کیونکہ ہر بندہ اپنے علاقے دا نمائندہ ہوندا ہے اور اک بندے توں پتہ چل جاندا ہے کہ اس علاقے دے اندر رہن والے جیہڑے لوگ نیں، اوہ کتنے اک جی۔ ٹیواں مطلب ٹیواں، تکا جیہنوں آکھدے نیں، گیس جیہنوں آکھدے نیں، گیس۔ نہیں، انڈیا سے نہیں جی۔ جیہنوں گیس آکھدے نیں، اوہنوں ٹیواں آکھدے نیں پنجابی وچ، کہ ٹیویں لائی چلو، انھی پائی چلو۔ ٹیواں اوہنوں آکھدے نیں۔ پنجابی جیہڑی زبان ہے، ایہہ دنیا دے وچ نوویں وڈی بولی جاون والی زبان ہے، اور پنجابی وچ تکا، ٹیواں، ایہہ جیہنوں آکھدے نیں نا کہ اندازہ لاونا، اندازے نوں تکا یا ٹیواں سددے نیں پنجابی وچ۔ اور میں انڈیا سے ہوں، دلی سے۔ بالکل، تسی دلی توں ہو، انڈیا توں تسی ہو، دلی توں ہو، تسی ایہہ لکھ کے بھیج رہے ہو۔ اور میں ٹیواں لایا سی، مطلب تکا لایا سی، مطلب تے اندازہ لایا سی۔ اندازے نوں آکھدے نیں ٹیواں لاونا، پنجابی دا الفاظ ہے۔ اور تسی ہو سکدا ہے کہ اردو سپیکنگ ہووو۔ اگر اردو سپیکنگ تسی کوئی چینل ویکھنا چاہو تاں خیال ٹی وی میرا اک یوٹیوب چینل ہے، اس تے تہاڈے کول مشورہ وی درکار ہے کہ اس تے کم از کم 6 سال ہو گئے نیں ورک کردیاں پیاں، مونیٹائز ہو چکا ہے، اس توں اک ارننگ وی آ گئی ہے، لیکن ہو کی رہیا ہے کہ اس تے ویوز the بڑا مسئلہ بنیا ہویا ہے۔ آپ کدھر، پاکستان سے ہو؟ میں بالکل جی پاکستان توں ہاں۔ الحمدللہ، پاکستان دے جناب سانوں فخر ہے کہ اسی پاکستان توں ہاں۔ اس گل دا ڈر وی ہے کہ اسی پاکستان وچ ہیں۔ جناب، پاکستان توں ہی میں ہاں، تہاڈا اڑوسی پڑوسی ملک۔ تے تہاڈا بے پناہ شکریہ ہے، تسی ساڈے نال تشریف لے کے آئے، بڑا چنگا لگا اور تساں ساڈا مان ودھایا۔ میں جناب شاعری دے حوالے نال وی دو چار شعر وی پیش کرنے نیں، پنجابی دے نیں، اور ہو سکدا کہ تہانوں پنجابی سمجھن دے وچ تھوڑی دشواری ہووے۔ اسلام آباد سے یا پھر کراچی سے؟ میں جی اسلام آباد توں وی نہیں ہاں تے کراچی توں وی نہیں، دے درمیان وچ اک آوندا ہوندا ہے ضلع، تحصیل و ضلع ساہیوال، منٹگمری، ساہیوال، اس علاقے دے نال میرا تعلق ہے۔ میں تہانوں لاہور توں، اسلام آباد توں لاہور، لاہور توں اگے اوکاڑہ، اوکاڑے توں اگے ساہیوال، اور ساہیوال دے درمیان دے اندر اڈا یوسف والا، ایہہ جناب میرا علاقہ ہے۔ اس توں میں جناب ہاں بلانگ کردا، پاکستان دا، ساہیوال منٹگمری توں۔ تے تہاڈا بے پناہ شکریہ۔ دل نیڑے تاں دوری کی اے، دولت بہوں مجبوری کی اے۔ دل نیڑے ہونے چاہیدے نیں، بندہ جتنا وی دور ہووے۔ ہن تاں دوریاں خیر رہ ہی نہیں گئیاں۔ ہن تاں دوری اتنی کی ہے کہ میں براڈ تے آیا اور میں انڈیا دے وچ، دلی دے وچ کسے شخصیت نال میں گفتگو کر رہیا۔ تے جناب، اتنی کی دوری ہے انسان دے درمیان وچ، دوریاں مٹ سکدیاں نیں اگر دوریاں بندہ مٹاون والا ہووے، کیونکہ کناں دا بندہ کچا نہ ہووے۔ ساڈیاں دوریاں ودھاون والے کچھ ہور لوگ نیں جیہڑے سانوں ڈرائندے نیں۔ اوہ ڈرائندے سانوں کیوں نیں؟ کہ اسی کل نوں کوئی ترقی نہ کر جائیے۔ لاہور اور بارڈر سے پھر بارڈر۔ تسی کی آکھ رہے ہو جی؟ لاہور توں، لاہور دے نال واہگہ بارڈر وی ہے، لیکن تسی اگر پاکستان آنا چاہو تے جناب بارڈر نہ کراس کرنا۔ ایہدے واسطے راہداری کرتارپور بارڈر جیہڑا کھلا ہویا ہے بارڈر، اور کوئی چند پیسے اوتھے جمع کرانے پوندے نیں تے جناب تہانوں پاکستان دے جیہڑی ہے اوہ آون واسطے اوتھوں مل جاندا ہے۔ تسی پاکستان آ سکدے ہو۔ بارڈر، راہداری بارڈر، عمران خان دے دور وچ جیہڑا بارڈر دا چلایا گیا سی کرتارپور بارڈر، تے اوتھوں جناب پاکستان آیا جا سکدا ہے۔ اور پاکستان تے ہندوستان دا اتنا سفر نہیں۔ جیہڑی جگہ تے میں بیٹھا، اگر مینوں پرمیشن مل جاوے کہ تسی انڈیا جانا تے میں 3 گھنٹے دے اندر انڈیا دی سرزمین وچ انٹر ہو جاواں گا۔ اتنا کو سفر ہے جناب، جتھے میں بیٹھا، اتنا کو انڈیا میتھوں دور ہے۔ اور میں اک وی لاگ وی لایا جناب پنجابی وسیب تے، انڈیا دے اندر اک، انڈیا تے پاکستان دی سانجھی سرزمین تے اک دربار ہے جس دا ناں ہے سانجھا پیر۔ اوہدے واسطے میں وی لاگ بنا کے لایا اور اوتھوں میں گیا، تہانوں پروں ترنگا نظر آ رہیا مینوں، انڈیا دا ترنگا نظر آ رہیا اور انڈیا دے سولجر تے پاکستان دے سولجر ایہہ جناب بارڈر دے اتے کھلوتے ہن۔ لیکن اوہ جیہڑا دربار ہے، اوہنوں ایہہ سعادت حاصل ہے، اوہ ادھا انڈیا دی سرزمین وچ ہے، ادھا پاکستان دی سرزمین وچ ہے۔ اسی اوتھے گئے ہاں۔ واہگہ پاکستان میں بارڈر ہے اور عطاری انڈیا میں۔ بالکل جی، انڈیا تے تہانوں بارڈراں دا زیادہ پتہ ہے اور سانوں پاکستان دے بارڈراں دا پتہ ہے۔ واہگہ بارڈر، بالکل تسی ٹھیک گل کردے پئے او۔ بارڈر دے نزدیک نزدیک میرا آنا جانا رہیا ہے۔ اس توں علاوہ میں اتھوں گیا واں جناب کنگن پور۔ کنگن پور دے تے انج سی کہ اسی اتھوں جتھے جیہڑی جگہ تے جا کے رکے آں، میں ویڈیو لائیاں ہوئیاں نیں اوہدیاں وی، جدوں دریائے چناب چڑھیا ہویا سی۔ پر اوہ جیہڑے انڈیا دے لوک سبزی ویچ رہے ہن، انہاں دی آواز پاکستان دے اندر سنائی دے رہی ہے اس بارڈر دے راہیں۔ اتھوں بالکل بارڈر بالکل نزدیک ترین آ، پر لوک جیہڑے ہن اپنا کر رہے ہن، زمیندارا کر رہے ہن، اپنا فصلاں دا جیہڑا ہے، اوہ فصلاں کونج رہے ہن، انہاں دی آواز جیہڑی اوہ پاکستان دے اندر بخوبی سنائی دیندی ہے۔ اوہدا وی میں ولاگ تے بنایا، لیکن مینوں ولاگ اپلوڈ کرن واسطے اتھوں جناب پرمیشن نہ ملی کہ تسی ایہہ ولاگ اپلوڈ نہیں کر سکدے ہو، کیونکہ تسی اک چوکی تے کھڑے ہو کے ایہہ ولاگ بنا رہے ہو۔ اس واسطے میں ولاگ اوہ اپلوڈ نہ کیتا۔ اور جدوں انڈیا دے بارڈر تے جایا جاندا ہے تے اک یقین جانو اک انجانی جیہی کھچ پوندی ہے بئی بندہ انڈیا دے لوکاں دے کول جاوے اور جا کے ویکھے تے سہی کہ جس طریقے کہ سانوں اک دوسرے دے نال نفرتاں پیدا ساڈے درمیان کیتیاں گئیاں نیں، اسے طریقے ہی گلاں نیں یا کہ گلاں اس توں کوئی ہٹ کے نیں۔ بہرحال بڑی کھچ پے رہی سی پراں جاون واسطے بئی چڑھدا پنجاب بندہ جا کے ویکھے، چڑھدا پنجاب تے لہندا پنجاب۔ لہندے پنجاب وچوں اسی ہاں جناب، چڑھدا پنجاب انڈیا دی طرف ہے۔ تہاڈا بے پناہ شکریہ، تسی براڈ تے آئے تے تہانوں اسی ویلکم آکھنے آں، جی آیاں نوں آکھنے آں، خوش آمدید آکھنے آں۔ اگر اس لینگویج دی سمجھ نہیں آ رہی پنجابی دی، تے تسی خیال ٹی وی نوں اک واری ضرور جا کے وزٹ کر لینا، KHYAL T V. پہلے پاکستان انڈیا میں تھا، پہلے پاکستان انڈیا میں تھا۔ بالکل جی، پاکستان تے انڈیا، ایہنوں سددے ہن پاک و ہند۔ ایہہ بالکل بارڈر جدوں نہیں آن تے ایہہ بالکل اکو ہی آ، اور دارالحکومت جیہڑا دلی آ۔ اس توں علاوہ پاکستان تے ہندوستان دی جدوں ونڈ نہیں ہوئی آہی، تے فیر پاکستان تے ہندوستان صاف ظاہر ہے اکٹھا ہا۔ اس واسطے اس توں بعد فیر ونڈاں ہوئیاں اور گھوڑا اک پاسے رہ گیا، ٹانگا اک پاسے رہ گیا، اس طریقے ہویا جناب۔ بہرحال اجے وی دلاں نوں راہ ہوندے نیں۔ دل اگر صاف ستھرے کیتے جاون تے جناب ایہہ بارڈراں، ایہہ دیواراں، ایہہ تاراں، ایہہ جناب ساڈا رستہ نہیں روک سکدیاں۔ لیکن دلاں دے وچ کچھ لوک ایسے آئے کہ جنہاں دے دلاں دے اندر بڑیاں کدورتاں ہن، جنہاں نے پاکستان تے ہندوستان نوں علیحدہ علیحدہ کیتا۔ کچھ پاکستان دے اندر وی تے کچھ ہندوستان دے اندر وی ساڈے کچھ متبرک اوتھے جگہ نیں جتھے جاون واسطے دل بڑا کردا ہے، لیکن انہاں تاراں نے ساڈے رستے روکے ہوئے نیں۔ ہمارے یہاں پر کشمیر کا کوئی رشتہ دار پاکستان چلا گیا اور انڈیا میں ہے۔ اچھا جی، تسی ایہہ کی فرما رہے ہو؟ مینوں اس دی گل دی کوئی چنگی طرح سمجھ نہیں آئی۔ میں کہہ رہیا سی کہ پاکستان، انڈیا دے اندر کچھ ایسے مقامات نیں جیہڑے ساڈے مسلماناں واسطے اوہ بڑے خاص نیں اور ساڈا دل کردا ہے کہ اسی انہاں جگہ تے جائیے۔ جس طریقے خواجہ معین الدین اجمیری رحمۃ اللہ علیہ، جس طریقے کہ حضرت صابر کلیر، انہاں دے جیہڑے مزارات نیں، اوتھے آون واسطے بڑا دل کردا ہے، لیکن انہاں دیواراں نے ساڈے رستے روکے ہوئے نیں اور اوتھے نہیں جا سکدے۔ تے باقی جیہڑے نیں نا جی جناب، اعمال دے سودے تلدے نیں، رنگ و نسل دے نہیں۔ اور اللہ کرے تے دلاں دے اندر محبتاں آون اور جیہڑے ساڈے اوتھے بابرکت مقامات نیں، اسی انہاں نوں ویکھ سکیے، اور جیہڑے انہاں لوکاں دے پاکستان وچ بابرکت مقام نیں، اوہ وی ویکھ سکن۔ آپ کبھی دلی آؤ ہمارے ہاں۔ بالکل جی، دل تے بہت کردا ہے کہ دلی آئیے، اسی تہاڈے کول آئیے دلی۔ ساڈا دلی آ جانا ہی میں سمجھنا کہ بڑی گل ہے، اور مینوں نہیں لگدا کہ اس طریقے کدی زندگی وچ اسی کر سکاں گے، کیونکہ تسی خود ویکھ سکدے ہو کہ ساڈے آپس دے وچ مطلب معاملات کس طریقے دے خراب کیتے گئے نیں کہ اسی اک دوسرے دے کول آون جاون جوگے نہیں ہاں۔ دلی وچ تسی رہندے ہو اور نارووال، بالکل نارووال بارڈر توں، بالکل تسی ٹھیک فرما رہے ہو۔ پاکستان دے اندر نارووال ہے اور ایہدا جیہڑا بارڈر اوہ دلی دے نال لگدا ہے میرا خیال ہے۔ پاکستان لاہور توں اگر تسی جاؤ گے نا جی سیالکوٹ رستے تے، تے رستے وچ آئے گا نارووال۔ ایہدا جیہڑا نارووال دا بارڈر ہے، ایہہ ہندوستان دے نال بالکل اٹیچ کردا ہے۔ بہرحال کس طریقے آئیے، دسو نا، کوئی ایہدا میتھڈ وی دسو کہ اسی انڈیا ویکھ سکیے۔ انڈیا ویکھن واسطے دل واقعی بے قرار ہے، لیکن انڈیا کس طریقے اسی ویکھ سکنے ہاں؟ سیالکوٹ، بالکل جی، سیالکوٹ the border, میں اوتھے گیا واں۔ سیالکوٹ، سمبڑیال، سیالکوٹ، سیالکوٹ the border تے نارووال the border, ایہہ دلی دے نال لگدے نیں۔ لیکن کی کریے، سانوں اوتھوں اگر پرمیشن نہیں ہے کہ اوتھوں اسیں پار اگر چلے گئے تے سانوں انڈیا دیاں فوجاں نے ہی معافی نہیں دینی جناب۔ انڈیا دے فوجاں نے ساڈا برا حال کر دینا ہے۔ اجے اگر پاکستان دیاں فوجاں کولوں اسیں بچ کے، اول تاں اسیں پاکستان دی فوجاں کولوں بچ کے نہیں جا سکدے پرلے پاسے۔ جیکر چلے گئے تے فیر انڈیا والیاں نے ساڈے تے اوہناں کیویں آکھدے نیں، اتیاچار آکھدے نیں ایہنوں ہندی وچ، اوہناں نے بڑی اتیاچار کرنی ساڈی۔ جی، سیالکوٹ برادر، بالکل جی، سیالکوٹ جیہڑا ایہہ لگدا بارڈر، سیالکوٹ بارڈر لگدا تہانوں، مطلب تہاڈے قریب ترین۔ لیکن سانوں ہن تسیں ایہہ دسو نا، ساڈی تسیں جان دا تحفظ دا اگر تسیں یقینی بناندے ہو تے فیر میں تاں اج ہی سیالکوٹ، اتنا کوئی پندھ نہیں، میں موٹر سائیکل تے سیالکوٹ گیا، جتھے میں بیٹھا ایتھوں میں موٹر سائیکل سیالکوٹ بارڈر تے گیا جناب۔ ویڈیو میں اپلوڈ کیتی ہوئی اپنے پنجابی وسیب چینل تے، ویکھ لینا کہ اسیں جناب ہونڈا موٹر سائیکل تے سیالکوٹ تیکر اسیں گئے ہاں۔ لیکن تسیں ساڈی اگر جان دا تحفظ ہے وی لگدا ہے تہانوں کہ سانوں کچھ وی نہیں کہے گی جیہڑی ہے انڈیا دی جیہڑی فوج ہے، اوہ سانوں کچھ نہیں کہے گی۔ سانوں پاکستانی فوج نے اگر معاف کر دتا تے انڈیا دی ہتھیں چڑھ جانا اسیں، کیونکہ سول بندے نوں نہیں اس طریقے، مینوں نہیں لگدا۔ ہر ملک چ ڈنکی لا کے جایا جا سکدا، لیکن واحد انڈیا جتھے ڈنکی لا کے نہیں جایا جا سکدا۔ اور ایتھے اگر فوج دے ہتھیں لگ گئے، لیکن دل بڑا کردا ہے، تہانوں میں دس دیواں، حضرت خواجہ معین الدین اجمیری رحمۃ اللہ علیہ دے دربار واسطے بڑا دل کردا ہے۔ اس توں علاوہ صابر کلیر رحمۃ اللہ علیہ دے دربار تے جاون واسطے بڑا دل کردا، انڈیا ویکھن واسطے کافی دل کردا۔ انڈیا کوئی چھوٹا تے ہے نہیں نا، انڈیا بہت وڈا ملک ہے۔ انڈیا جیہڑا ہے، کون؟ کدھر؟ اچھا، میں ویکھ۔ ہاں، اچھا، خیر، میرے کول مہمان وی آ گئے نیں، اوہناں دے نال وی گل بات کرنی ہے۔ چل توں جا، دروازہ بند کر۔ تے جیویں ہی میں فری ہویا، میں دوبارہ براڈ تے آن کر دینا، کیونکہ اسیں پنجابی وسیب the watch time پورا کرنا ہے اور خیال ٹی وی یوٹیوب چینل جیہڑا ساڈا ہے، اوہدا واچ ٹائم we پورا ہے، اوہ مونیٹائز وی چینل ہے، لیکن ہو اس طریقے رہیا ہے کہ اوہدے اتے نا ویوز the بڑا مسئلہ بنیا۔ اگر کوئی ٹیکنیکل بندہ اوہنوں اک واری وزٹ کر کے تے دس دیوے کہ ویوز the مسئلہ کس طریقے حل ہو سکدا، تے میں جناب اس بندے دا بڑا شکر گزار رہواں گا۔ اور میں جناب تہاڈے نال واپس لوٹ کے دوبارہ آؤنا، تسیں کتے وی نہیں جانا، ویکھدے رہنا۔